جیوے توالے ایمان ہے، جیوے جناب صدیق اکبر پاک دا ایمان ہے، جیوے سیدنا عمر بن خطاب دا ایمان ہے، سیدنا عثمان غنی، حضور مولا کائنات حضرت طلحہ و زبیر، جیوے صحابہ کرام علیہم رضوان دا ایمان ہے، اینے او ایمان گننا میں تولو ہدایت پاوے سن۔ اور میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، فرمایا میرے سارے صحابہ ہدایت دے چمکتے ہوئے ستارے گن، انہوں نے وچوں تسا جیندے بھی طریقے دے اوتے عمل کر گنسو اور طریقہ تسا سارے کو ہدایت دے رستے دے اوتے گننا سی۔ یعنی پتہ چلا کہ صراط مستقیم اور رستہ صحابہ کرام علیہم رضوان انہاں دی ذات مقدسہ دا رستہ ہے، اور صحابہ کرام علیہم رضوان دے وچوں تمام صحابہ کرام علیہم رضوان دے امام خلیفۃ الرسول بلا فصل اصدق الصادقین جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا محمد بن حنفیہ حضور مولا کائنات دلخت جگر، آپ کے فرمان دے مطابق صحیح بخاری گواہ ہے کہ انبیاء کرام علیہ السلام تو بعد اگر کوئی بہترین شخصیت کائنات دی اندر موجود ہے محبوب دی امت دی اندر تو ذات سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے۔ اور اس مقام دے ہوتے امام رازی رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ یدلو علی امامت ابی بکر، اٹھو تفسیر کبیر، آپ فرمیدن کہ اہدنا الصراط المستقیم، اس آیت کریمہ تو سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت ثابت ہو دی ہے کہ اس امت دے امام پیارے محبوب دی ذات مبارکات تو بعد مسلح مصطفیٰ دے وارث خلیفۃ الرسول بلا فصل جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت اس آیت کریمہ تو ثابت ہو دی ہے۔ آپ دی کیویں ثابت تھی دی امامت؟ آپ نے فرمایا جب اسا دعا منگی مالک اسا کو صراط مستقیم دی ہدایت عطا فرما، ہدایت عطا فرمائی بھی ثابت قدمی عطا فرما، بل اور رستہ کیڑا ہے؟ رستہ انہاں لوگاں دا ہوتے جنہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے، تو فرمائے انعام والی جماعت انبیاء تو بعد جڑی بڑی جماعت ہے تو صدیقین دی جماعت ہے جنہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے۔ یعنی گویا کہ اسا دعا منگی مالک اسا کو صدیقین دے رستے دے ہوتے ثابت قدمی عطا فرما۔ اور میرے محبوب دی امت دی اندر امام راضی فرمائے ان رأس الصدیقین ورئیسہم ابو بکر الصدیق، امام راضی رحمت اللہ علیہ آپ نے دو لفظ استعمال فرمائیں جو کہ قابل توجہ ہیں اج دے ان حالات دے مطابق کہ جنہ حالات دے اندر کچھ اہل سنت دے اندر بھی لوگاں نے بھیڑ نما بھیڑیا جیسے لوگاں نے محبت اہل بیت دی چادر پا کے صحابہ کرام علیہم رضوان دی ذوات مقدسہ دے اوتے تان و تشریح اور او تو ویسے ہی خارجی ہیں کہ جنہ صحابہ کرام علیہم رضوان دا نا چاہ کے اہل بیت کرام دا بغض پایا، مگر اہل سنت کے اندر بھی ایک ایسا فتنہ برپا ہو چکے، تفضیل یاد ہے عظیم فتنہ کہ جنہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے فضیلی بیان کرن تو منع کرن، ایسے ایسے فتنے جماعت اہل سنت کے اندر پیدا ہو چکے، مگر قربان ونیا امام راضی رحمت اللہ علیہ آپ نے دو لفظ استعمال فرمائیں۔ پہلے فرمائے ان رأس الصدیقین، رأس مانا ہو دے مرکز، محور، منڈ، کئی شے دی بنیاد، پہلے فرمائے رأس، ول فرمائے رئیس، رئیس آدن کئی دے امیر کو، اور رأس آدن کئی شے دے مرکز اور محور کئی شے دے منڈ کو۔ تو امام راضی رحمت اللہ علیہ فرمیندن اگر صدیقین کو دیکھنا چاہ دے وے تو صدیقین دا مرکز تو خود سیدنا صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے۔ سچیاں دا اگر مرکز دیکھنا چاہ دے وے، مرکز دا کیا مطلب ہوندے؟ تسا اپنے پیر دے آستانہ عالیہ کو مرکز سے رہندے وے، منبع مرکز، منبع رشد و ہدایت کہ رب ذوالجلال دے فضل اور توفیق دے نال رشد و ہدایت دا مرکز یا سر پیر دا آستانہ، ای آستانے تو ہدایت مل دیئے، ہدایت رستہ سا کو مل دے۔ تا امام راضی رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ صدیقین اس امت کے اندر جتنے بھی سچے موجود ہیں اگر کہیں کو سچائی مل دیئے تو مرکز صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے۔ یعنی سچائی ونڈامن مالک صرف آپ صدیق نہیں بلکہ جتنے بھی سچے گئے امت کے اندر انہاں تمام سچیاں کو اگر سچائی اور صداقت مل دیئے تو خیرات ونے دے بیٹھن صداقت دی خیرات نبی پاک دے وسیلہ دے نال میرے محبوب دی عطا دے نال جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ صداقت دا مرکز اور محور
سچا دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے تو آپ نے فرمایا جب آپ صداقت دا مرکز ہیں تو لہذا رئیسہم کائنات دے سارے سچے کٹھے کر گنو اگر انہوں تمام سچیاں دا سردار ہے تو بھی جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے. اور اس مقام دو تے میں عرض کرا اللہ دے پاک قرآن نے اسا کو کیا حکم فرمائے یا ایھا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ اللہ تعالیٰ دی ذات مبارکات تو ڈرو تقوی اختیار کرو وکونوا مع الصادقین تسا سچیاں دی سنگت لگ ونجو تسا سچیاں دے نال لگ ونجو. اور جناب سیدنا صدیق اکبر پاک اس امت دے اندر سب تو بڑے صدیق انبیاء کرام علیہ السلام تو بعد صداقت دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات مبارکات ہے لہذا سچائی کائنات جے کو مل لیے جناب صدیق اکبر پاک آپ دے دروازے تو مل لیے لہذا حکم ہے تسا ہونا سچیاں دی سنگت لگو. اور جڑی جماعت کو جڑے فرقے کو جناب صدیق اکبر پاک دے ایمان دے بھی شک کے نعوذ باللہ یہ دا تعلق ہی نہیں تاجدار صداقت دے نال جڑے فرقے دا تعلق ہی نہیں جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات دے نال کیسی جماعت ایسا فرقہ کیا وہ سچا ہو سکتے کیا انہیں کو صداقت مل سکتی ہے بھئی جب صداقت دا مرکز جناب صدیق اکبر پاک دی ذات مبارکات ہے اے تو مرکز دے کہلی کوئی نہیں اے تو مرکز کو مرکز جب تسلیم ہی نہیں کریں دے یادہ پتہ چلیا انہوں نے کو صداقت کوئی نہیں انہوں نے کو کوئی سچائی کوئی نہیں تو لہذا ساکو حکم ہے تو سچے دی سنگت لگو یہ صدیق اکبر پاک دی عظمت دا کہل نہیں ہو جھوٹ ہے اور ایسا کہ جھوٹے دی سنگت کری لگ لے سکتے اے اللہ دے پاک قرآن دا پیغام ہے یہ صحابہ اکرام دا دشمن ہے صدیق اکبر پاک آپ دی صداقت آپ دی خلافت آپ دی امامت دا منکر ہے حضرت عمر بن خطاب آپ دی عدالت دا منکر ہے حضرت عثمان غنی آپ دے ذوالنورین ہومن دا منکر ہے مقام صحابیت دا منکر ہے اور کریں بھی سچا نہیں ہو سکتا وہ جھوٹ ہے وہ دجال ہے لہذا کوئی بھی اہل ایمان وہ جھوٹے لوگوں دا سنگتی نہیں بن سکتا اہل ایمان جدہ ہی سنگت لیسی صحابہ اکرام دے غلام تے اہل بیت اکرام دے غلام مدلالی سنگت لیسی. یہ فیصلہ قرآن مجید فرقان حمید ہے کہ صدیقین دا مرکز سچائی دا مرکز وہ بھی جناب سیدنا صدیق اکبر پاک آپ بھی ذات مبارکات اور انہوں دے رئیس انہوں دے امیر انہوں دے سردار تمام صدیقین دے جناب صدیق اکبر پاک آپ بھی ذات مبارکات ہے. تو امام راضی فرمیندر گویا کہ ایسا دعا منگی ہے مالک اساکو ابو بکر صدیق دے رستے دے ہوتے چلا ثابت قدمی عطا فرما تا فرمیندر اے تو جناب سیدنا صدیق اکبر پاک آپ کی امامت دے ہوتے دلالت کرنے دی آیت کریمہ اس واسطے صحابہ کرام علیہ رضوان اور اہل بیت کرام انہاں دا طریقہ یہ صراط مستقیم ہے. اور اے اعزاز رب ذوالجلال نے جماعت اہل سنت کو عطا فرمائے کہ جس جماعت دے کولو جماعت اہل سنت دے مکمل اکابرین دے عطا کردہ عقید و نظریات انہاں دی تحقیق دے مطابق جو عقید و نظریات ہیں بحمد تعالی اج انہاں سنیہ دے